الرحيم الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم ندعو كل أناس بإمامهم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز میں پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم وبارک. عزیز القدر حاضرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ رب العزت کا صدہا شکر و شمالی کی کائنات میں جمعۃ المبارک دے روز سعید سانو اپنے گھر کی بیٹھن دا موقع نصیب فرمایا. محرم الحرام دا ماہ مکرم کریا کریا گلی گلی ہر مسجد دے اندر امام علی مقام راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزاد کونین مخدوم کائنات حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسین علیہ السلام اور آپ نے دیگر رفقا شہداء کرم و بلا کا ذکر خیال گلی گلی کریا کریا تمام عالم اسلام نے منا کے جو نبی بات ہے اپنی اپنی خراج عقیدت اپنا اپنا خراج محبت اور ہدیہ تبلیغ کو محبت پیش کی تھا. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ چونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے نواسے بھی نے، آل رسول بھی نے، نسل رسول بھی نے. قرآن مجید فرقان حمیدی میں آیت مبارکہ اسی ہی زمان کے اندر پڑھنے کا شرف حاصل کی تھا. اللہ رب العزت نے ارشاد فرمایا یوم ندعو کل اناس بامامہم. فرمایا کہ اسی قیامت دے روز ہر ایک نو او دے امام دے نال پکاراں گے. محشر دے میدان وچ انسان کلا نہیں آوے گا بلکہ حکم الہی ہوئے گا تے محشر دے میدان تے صدا دیتی جاوے گی کہ اپنے اپنے امامہ دے نال آؤ. فرمایا یوم ندعو کل اناس بامامہم. فرمایا سی ہر اکنو دے امام دے نال صدا دے مانگے آؤ اپنے اپنے امام دے نال. ہن لفظ امام دے گفتگو کریے تو یاد رکھیے کہ لغت دے اندر امام لفظ دے بے شمار معنی نہیں. مسجد دا بھی امام ہوندا ہے، تسبیح دا بھی امام ہوندا ہے. آل علم نے ارشاد فرمایا کہ جڑے دو خطیاں نو زمین دے نو تقسیم کرنے واسطے درمیان دے اندر جڑا نقشہ کھچیا جاوے، جڑی لکیر کھچی جاوے، جنہوں ساڑھے پنجابی کے بننا کہندے نے،
اس بننے نو بھی لغت کے اندر امام کیا جاتا ہے. مستری تے امامات اپنی دیوار نو سیدھا رکھن واسطے جڑی باریک دھاگے دی لکیر بنا دے جنہوں پنجابی سے سال کہتے ہیں, لغت کے اندر انہوں بھی امام کیا جاتا ہے. لغت کے اندر کیا جاتا ہے صدرو کا امام, تیرا سینہ بھی تیرا امام ہے, کیونکہ سینہ انسان دے اگے اگے چلتا ہے. اس واسطے سینے نو بھی عربی دے اندر امام کیا جاتا ہے. علماء نے ادھے تے بڑی بحث فرمائی لفظ امام ہوتے. گرامی قدر حضرات, امام بننا بڑا مشکل ہے. اللہ کے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے 120 سال آپ نے امتحان دیتے, کدے آگ وچ چھال ماری, کدے پتر ذبح کیتا, کدے 12,000 بکریاں دا اجڑ دے نام تے قربان کیتا. سارے امتحان دیتے تے 120 سال لگ گئے. اللہ نے ارشاد فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. اللہ نے ارشاد فرمایا میں ابراہیم نو جدوں بھی آزمایا اور رب دی آزمائش تے پورے اترے, تے جدوں پورے اتر گئے تے پاس ہو گئے نا, تے اللہ نے فرمایا قال انی جاعلک للناس اماما. اللہ فرمایا ہن میں تینوں لوگاں دا امام بنا لگا. اور کدوں جدوں سارے امتحاناں چ پاس ہو گئے, اللہ فرمایا ہن میں تینوں امام بناون والا سارے لوگاں دا. اے تانوں کوئی انعام دے نا, کوئی لنگر تقسیم کرے, تے ساڈے پنجابی دی عادت ہے لنگر لے کے کہنے جی میرے بچے واسطے بھی دے دیو. ابراہیم نے ویکھیا رب مینوں لنگر دیون لگے, مینوں دنیا تے لوگاں دا امام بناون لگے, تے نال ہی عرض کیتی یا اللہ جے مینوں بنان لگے قال ومن ذریتی, عرض کیتی یا اللہ میری ذریت بھی امام ہوے گی, میری نسل بھی امام ہوے گی. اللہ نے ارشاد فرمایا قال ومن ذریتی, ابراہیم نے عرض کیتی کیا میری ذریت بھی امام ہوے گی. اللہ نے ارشاد فرمایا قال لا ينال عهد الظالمین. اللہ فرمایا جڑا ظالم ہوے گا اودے تک میرا وعدہ نہیں جاوے گا, پر جڑا مظلوم ہوے گا تیری نسل کی امام ہوے گا. ظالمہ تک وعدہ نہیں پہنچے گا, ہاں مظلوم امام ہون گے. ادا مطلب ابراہیم خلیل اللہ دی نسل تک اللہ نے قیامت تک امام پیدا فرمائے اس ابراہیم دی نسل ہے, پر ظالم نہیں مظلوم امام ہوتا ہے. قرآن دستا ہے مظلوم امام ہوتا ہے. ہن امام دی ڈیوٹی کی ہے. شاید کسی نے آگیا تھی کہ نامی کوئی بغیر مشقت نہیں ہوا. 100 بار جب نگی کٹا پھر عقیق ہوا, جو بھی ہے بہرحال, یعنی کہ پتھر 100 باری کٹ کے تے پھر وہ نگی نہ بن رہے. انسان بھی ادو امام بن رہے جدو او عشق دی چکی وچ پیسیا جاوے. اے کدے غور کیتا جے تسبیح دے وچ 100 دانے ہوندے نے کہ ایک امام ہوندا ہے. میں دوبارہ جملہ بولنے لگا 100 دانے ہوندے نے کہ ایک امام ہوندا ہے. اور کدے غور کر کے دیکھیا جے ہر دانے وچوں دھاگا ایک باری گزردا ہے, اور جیڑا امام ہوندا نا اودے تو دھاگا 2 باری گزردا ہے. سبحان اللہ. یہ دا مطلب ہے جنہیں امام بننا ہوئے نا ان مصیبتہ دا دھاگا بھی اپنے جو 2 باری گزارنا پہندا ہے. اس واسطے امام بننا بڑا مشکل ہے. امتحان پاس کرے پھر امام بن رہے. تو اللہ نے فرمایا یوم ندعو کل اناس بامامہم. قرآن رب نے فرمایا وکل شیء احصیناہ فی امام مبین. قاری یونس صاحب یہ دا مطلب ہے کہ کتاب بھی امام ہوندی ہے, انسان بھی امام ہوندے نے, انساناں وچ بھی امام ہوندے نے, مگر انساناں چ کچھ بدی دے امام ہوندے نے, کچھ نیکی دے امام ہوندے نے. اسی لکھنے امام حسین. کچھ لوگوں نے جڑے یزید نو اپنا امام سمجھتے ہیں. یہ دا مطلب ہے کہ انہاں دا امام یزید ہے, اور او کڈا خوش بخت ہو جدا امام حسین. سبحان اللہ. او بولے جدا امام حسین. اچھا بولو سبحان اللہ. اہل سنت و جماعت جدوں بھی کہیں گے حضرت حسین نہیں کہیں گے, کہیں گے امام حسین. اسی کیوں کہنے ہیں اس واسطے کہ جدوں قیامت نو آواز ہونی ہے نا کہ یوم ندعو کل اناس بامامہم, آؤ اپنے اپنے امام دے نال. ہن اے تے میں چھوٹی جی ایک بات کر کے پھر آگے چلا. ساڈے فیصلہ آباد ایک بڑے معروف خطیب تاریخ وچ گزرے, حضرت علامہ مولانا پیر سید افتخار الحسن شہزادی رحمۃ اللہ علیہ. آپ فرماتے ہیں میں ٹرین سے سفر کر رہا تھا, ٹکٹ لینا بھول گیا.
آپ فرماتے ہیں جب ٹرین چلی نا تے چیک کر جب ٹکٹ چیک کرنے واسطے آیا تے مینوں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا یا کہ مینوں گرفتار کرے گا یا مینوں 11 گنا جرمانہ کرے گا تے یا اگلے اسٹیشن تے اتار دے گا. آپ فرماتے ہیں جب چکر قریب آیا تے میں گھبرا کے انج ٹرین دے ڈبے چ چھاتی ماری تے او سامنے بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے؟ تاجدار چوہے شریف سبحان اللہ سید السادات قطب العالمین حضرت پیر سید حیدر شاہ صاحب رحمۃ اللہ علیہ بادشاہ نال آپ دا خادم بیٹھا چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ کہندے نے میں آکھیا جی میں اونا نالا میں اونا نالا چیک کر جا کے حضرت بابا جی پیر حیدر شاہ بادشاہ نو کہنے لگا بابا جی ٹکٹ بندے آپ دو سنت ٹکٹا اپنے 3 چیک کرائیاں چیک کر دے ٹکٹا چیک کر کے چلا گیا. آپ فرماتے ہیں میں اٹھ کے بابا جی کو چلا گیا تے میں کہا بندے تسی 2 تے ٹکٹا 3 کیوں لئیاں تے ہنس کے فرماتے ہیں میں نے پتہ سی کوئی بغیر ٹکٹا بھی آ ہی جاتا ہے کوئی بغیر ٹکٹا بھی آ ہی جاتا ہے. آپ فرماتے ہیں میں دنیا تے آکھیا میں اونا نالا تے اینا بچا لیا. میں نے سچی دسو جدو قیامت نو اعلان ہونا ہے آؤ اپنے امامہ دے نال تے اساں جنت وال جانا ہے تے فرشتہ پوچھنا کدھر آ رہے ہو تے اسی حسین والی اشارہ کر کے آکھاں گے اسی ہونا نا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بولو سارے سبحان اللہ. وہ کڈا خوش بخت جڑا کہے گا میں انہاں نال یہ امام ہی حسین ہو گئے. انہوں کون جنت و جامع تو روک سکتا ہے؟ یوم ندعو کل اناس بامامہم پر امام بننا بڑا مشکل ہے. ایتھے پتر کہانے پہندے نے پتر دے حلق تے چھری رکھ کے آگ وچ چھالا ماریاں یار ساری زندگی امتحاناں چ گزری تے پھر رب نے فرمایا انی جاعلک للناس اماما ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا. آقا کریمیہ محمد بخش رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں اٹھ دلا اٹھ دلا چل ڈھونڈن چلیے یار گھری نہیں مل گئے اے بن تکلیفوں مل گئے نہیں اے جو محرم نے دل جنہوں بھی یار ملیا گھری بیٹھ کے نہیں ملیا وہ مصیبتہ دے بعد ہی ملیا ہے وہ امتحانہ دے بعد ہی ملیا ہے. امام جدو بنے ہیں انہوں مصیبتہ دا دھاگا 2 باری اپنے جو گزارنا پیا پھر وہ امام بنیا. تو اسی امام علی مقام نو امام ماننے ہیں اس واسطے بھی کہ وہ نسل رسول نے آل رسول نے وہ ساڑھے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کو شادی اولاد پاک نے تو انہوں نے کربلا تو ثابت بھی کیتا. میں صرف نانے دے موڑیاں تے نہیں کھیڑیا میں نیدے دی نوک تے بھی چڑھیا صرف نانے دے کندیاں تے نہیں کھیڑیا انہوں نے نیدے دی نوک تے چڑھ کے تو او دا حق بھی ادا کیتا. گرامی قدر حضرات یہ دا مطلب ہے کہ اسی جڑا امام حسین کہنے ہیں اسی قرآن پہ عمل کر رہے ہیں حدیث پہ عمل کر رہے ہیں وہ حقدار نے کہ انہوں نے امام کائنات دا سمجھا جاوے. آئیے ہن گفتگو کریے. نبی کریم ایک دن فجر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے حضور علیہ السلام دی بڑی لاڈلی چاچی ام الفضل حضرت عباس میرے نبی دے چاچا جان دی بیوی حضرت فضل بن عباس دی امی جان حضرت ام الفضل رضی اللہ تعالی عنہا نماز فجر تو بعد نبی کریم دی بارگاہ چ روندیاں آ گئیاں. حضرت قاضی ایاز مالکی رحمت اللہ علیہ شفا شریف میں لکھتے ہیں کہ ایڈی لاڈلی چاچی سی نبی پاک دی کہ حضور نے دوپہر ویلے کدے آرام کرنا ہوندا سی تے اکثر اپنی چاچی ام الفضل دی گودی چ جا کے آرام کردے سن تے سرکار نے لیٹ جانا تے چاچی نے رسول عربی دی زلفاں چ ہاتھ پھیردے رہنا. او ماما ورگی میرے نبی دی چاچی سرکار دا پیار بڑا سی چاچے نال بھی تے چاچی نال بھی. اتھوں اندازہ کر لو جب جنگ بدر وچ حضرت عباس قیدی ہو کے مدینے آئے نا انہاں جے کلمہ نہیں سی پڑھیا تے صحابہ کے بعد نے جب قیدیاں نو مسجد نبی چ قید کیتا نا تے مسجد نبی دے ستون دے نال حضرت عباس نو بن دیتا گیا تے انہاں دی رسیاں تھوڑا زور نہ بدیاں گئیاں. نبی پاک دا حجرہ مسجد نبی دے نال سی
جدو کملی والے فجر دی نماز پڑھن آئے نا تے نبی پاک نے آندیا فرمایا میرے چاچے دیا رسیاں ذرا ڈھیلیاں کر دیو، ساری رات میرا چاچا ہائے ہائے کرتا رہا، محمد نو نیند نہیں آئی۔ اجے چاچے نے کلمہ بھی نہیں پڑھیا، چاچا بھی لڑلا، چاچی بھی لڑ لی، نبی پاک دی بارگاہ جو فجر دی نماز ملے آئیاں تو رو رہی ہزاروں کتاب۔ سید عالم نے فرمایا چاچی بھی خیر ہے، اب کہتی یا رسول اللہ آج میں ایک بڑا ڈراؤنا خواب دیکھے ہے۔ میرے کریم نے فرمایا چاچی جی خواب سناؤ۔ اب کہتی یا رسول اللہ بڑا ڈراؤنا خواب ہے، جدوں دا نظری آیا میں رات سوتی نہیں، میرا نہیں دل کرتا میں خواب ہی سناواں۔ نبی کریم نے فرمایا چاچی جی خواب سناؤ میں تعبیر دساں۔ اب کہتی یا رسول اللہ جراتی میں خواب دیکھے ہے کہ کسی نے تواڈے جسم دا ٹکڑا کٹ کے میری گودی چ سٹیا ہے۔ اے یا رسول اللہ میں ڈر گئی ہوں، پتہ نہیں بڑا ہی ڈراؤنا خواب ہے۔ مسکرا کے سید عالم نے فرمایا چاچی جی بڑا ہی سونا خواب ویکھیا جے۔ عرض کیتی سونے میں تا ڈر دی ستی نہیں، تسی فرما دے خواب بڑا سونا ہے۔ فرمایا چاچی جی تواڈے خواب دی تعبیر ہے کہ میری بیٹی فاطمہ نو اللہ پتر دے گا، او ٹکڑا محمد آوے گا تے تواڈی گودی چ پل کے جگہ ہوے گا۔ جدوں کملی والے آقا نو خبر ملی نا کہ امام حسین پیدا ہوئے نے تے نبی کریم خرامہ بیٹی دے حجرے چائے، جدوں نبی کریم حجرے چائے اس ویلے امام حسین حضرت ام الفضل دی گود وچ کھیل دے سن۔ نبی پاک گزر دیا بیٹھ کے فرمایا چاچی جی دسو میری گل پوری ہوئی کہ نہیں؟ گودی تواڈی تے ٹکڑا میرا، پتر فاطمہ دا، آ ویکھو تواڈی گودی چ پیا کھیلدا جے۔ تے حضور نے فرمایا چاچی جی میری گل پوری ہوئی کہ نہیں؟ چاچی بھی کو پکی سنی سی، اگو بول کے کہندی ہے کیوں نہیں سی پوری ہونی؟ تیرے رب نے تیری کیڑی پوری نہیں کیتی، تیرے رب نے کیڑی پوری نہیں کیتی۔ کملی والے آقا علیہ الصلوۃ والسلام آئے، امام علی مقام نو بیٹھ کے فرمایا لے آؤ میرا پتر میری گود وچ دے دیو۔ چاچی نے ہن محمد دا ٹکڑا محمد دی گود وچ رکھیا۔ سید عالم نے بیٹھ کے تے متھا چومیا۔ مرکز طیبہ وچ آن والے ہو مینوں سچی دسیو اور جڑی مکے تے مدینے دی مٹی محمد دے قدم چومے اس مٹی دیاں تے رب قرآن چ قسماں چکے تے جدا متھا ہی محمد آپ چومے، جدا متھا ہی کملی والا آپ چومے۔ سید عالم نے امام علی مقام نو گودے چلیا، گودے چلا کے تے حضور نے گڑتی دیتی تے گڑتی دیتی اپنی زبان یوحا امام علی مقام دے دہنے پاک وچ رکھی۔ امام حسین نبوت دی زبان دے چوسے لے رہے اور جنہوں گڑتی چ محمد دی زبان دے چوسے ملن اس حسین ساڈا بچہ آوے نا اسی شہد دی گڑتی دینے ہاں، اسی کھجور دی مٹھی گڑتی دینے ہاں۔ پر کدے غور کیتا جے آلے نبی دے جتنے بچے آئے سارے نو گڑتی چ محمد دی زبان دے چوسے۔ مولا علی سید کائنات انہاں دی اولاد پاک امام حسن امام حسین سب نو گڑتی کملی والے آقا دی زبان دے چوسے۔ یا اللہ لوگاں دے بچے نو مٹھیاں گڑتیاں آج جڑے نبی دے گھر دے بچے نے انہاں نو نبی دی زبان دے چوسے تے انہاں نو گڑتی مٹھی نہیں رہنی۔ آواز دنیا والے میں بھی بڑا کچھ مٹھا بنایا ہے پر ایڈا مٹھا میں بھی کچھ نہیں بنایا جدی میں محمد دی زبان میں بنا ایڈی مٹھی زبان کہ آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دے نے ککھ سواد نا بھائی ککھ سواد نا اے مصری اللہ در کھنڈاوی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں ایک گلاں نبی دیاں مٹھیاں۔ مٹھی جی زبان میرے نبی نے حسین دے منہ وچ رکھی۔ یہ دا مطلب ہے کہ حسین ورگی گڑتی بھی کسی دی نہیں۔ میں اکثر روایت سنانا ایک دن نبی پاک نے کھجور کھا کے نا تے گٹھلی گٹک سٹی، ایک بچہ بیٹھا وہ بچے دوڑ کے جا کے گٹک پکڑی منہ چ ڈالی تے چوس رہا۔ ماما تربیت بڑی سونیاں کر دیاں سن نا، وہ بچے نے وہ گٹک اٹھا کے گٹھلی اٹھا کے منہ چ ڈالی تے چوس رہا۔ نبی پاک نے بچے دی ادا پسند آئی۔ سید عالم نے ہاتھ اٹھا کے عرض کیتی اللہم فقہہ فی الدین، عرض کیتی یا اللہ سب بچے نو دین دا فقیہ بنا دے، انو دین دی سمجھ عطا فرما۔ وہ بچہ بڑا ہو کے ترجمان القرآن بنیا۔ حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں ابن الامہ، اس امت دا سب تو بڑا عالم، جہدے بارے مولا علی فرماتے ہیں کہ جدو قرآن دی تفسیر کر دے
تے انج لگدا جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پیا ویکھدا ہے. وہ بچہ جنوں حضرت سیدنا عبداللہ بن عباس قرآن مجید دا پہلا مفسر ترجمان القرآن کیا جاتا ہے. انہوں نے حبر الامہ کہتے ہیں. اس امت دا سب تو بڑا عالم پڑھے لکھے بیٹھے ہو سچی دسیو وہ جڑا کملی والے دی کھجور دی گٹک جوس لوے او تے امت دا بڑے عالم بنے تے جڑا چوسے محمد دی زبان جڑا چوسے محمد دی زبان اس حسین علی مقام دے پھر علم دے کیا کہنے. اور لوگ باب علوم مصطفیٰ مولا علی ایویں نہیں بنے اور نبوت کی زبان دے چوسے لے کے بنے. میرے نبی نے فرمایا علی پتر دا نام کی رکھنا ہے. عرض کی یا رسول اللہ بڑے پتر والی بھی میں آکھیا کہ دا نام ہے حرب رکھنا ہے. حرب دا معنی جنگ. علی ورگا مجاہد کوئی نہیں. اللہ سبحان اللہ. ایسا مجاہد ہے. ایک دن مولا علی تے سیدہ زہرا پاک بیٹھے تھے. حضرت بلال حبشی دی آواز آئی حضرات ضروری اعلان سنو. نبی پاک فرماتے نے جہاد تے جانا ہے تے جلدی دوڑو. مولا علی نے جوتی مبارک پہنی نہ لائق پہلی تے دروازے پر ٹر پے. سیدہ آواز دے کے کہنی ہے کتھے چلے ہو؟ فرمایا اعلان دی آواز آئی حضور دی کہ فوراً پہنچو جہاد تے جانا ہے. سیدہ آواز دے کے کہنی ہے مولا علی تلوار تے لے جو جنگ تے چلے ہو. فرمایا فاطمہ تلوار ڈھونڈ دے کدھر لیٹ نہ ہو جاواں. نبی پاک فرمایا جلدی آؤ. فرمایا آپے اوتھے ہی کسے کافر کو کھو کے اوتھے ہی ورتاؤں. اوتھے ہی کسے کافر کو کھو کے اوتھے ہی ورتاواں گے. علی ورگا مجاہد کوئی نہیں. دل کردا پتراں دا نام ہی حرب رکھ دیواں جنگ. عرض کیتی یا رسول اللہ بڑے پتر والی بھی تساں نام نہیں رکھن دیتا ایدی والی حرب رکھ لیندے ہو. نبی پاک نے فرمایا ایدی والی بھی نہیں رکھن دینا. عرض کیتی پھر کی نام رکھنا ہے؟ فرمایا جی میں موسیٰ دے چھوٹے بھائی ہارون سن نا انج تو میرا چھوٹا بھائی ہے اور وہ دوویں بھرا نبی سن. ایتھے نبی میں تو علی ہے مگر میرا دل کردا میں تیرے پترا دے نام حضرت ہارون دے پترا دے نام تے رکھا. عرض کیتی یا رسول اللہ انہاں دے نام کی سن؟ فرمایا بڑے دا نام سی شبر تے چھوٹے دا نام سی شبیر. عرض کیتی آ کیویں دے لفظ نے؟ میرے نبی نے فرمایا اے عبرانی زبان دے لفظ نے. انہاں دا عربی دے اندر ترجمہ کریے تے شبر دا معنی حسن بندا ہے شبیر دا معنی حسین بندا ہے. فرمایا میں اے دا نام شبیر تے حسین رکھن لگا. میرے نبی نے پھر حسین نام رکھیا. میں نے جب پڑھیا کرنا سونا شبیر او زینب دبیر سونا شبیر او زینب دبیر کربل چکیتی جن صبر دی اخیر سونا شبیر او زینب دبیر کربل چکیتی جن صبر دی اخیر پترا نال پیار تے ہر کوئی کردا پترا نال پیار تے ہر کوئی کردا حلق وچوں کسے نے وی کھچیا نہ کیرے کربل چ کیتی جن صبر دی اخیر. امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے پھر نبوت کی زبان دے چوسے لے نام نبی پاک نے رکھیا کہ ایڈے لاڈے کہ داتا علی حجویری رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب وچ فرماندے نے کہ مدینے عید دا دن رسول عربی صلی اللہ علیہ وسلم تیار بیٹھے. امام حسین دا بچپن تے باہروں گھر آئے تے آ کے تے نبی کریم نو کہتے نانا جی اج مدینے عید ہے. فرمایا جی بیٹا. عرض کی نانا جان میں باہر گلی چ ویکھ کے آیا کہ لوگ عید دی نماز پڑھن جا رہے ہیں کہ کوئی اپنے بچے نو کندھیاں تے اٹھا کے جا رہے ہیں. نانا جان کوئی اونٹ تے بیٹھ کے جا رہے ہیں کوئی گھوڑے تے بیٹھ کے جا رہے ہیں تے یا رسول اللہ لوگ سواریاں تے عید نماز پڑھن جا رہے ہیں. فرمایا تسی کیوں پریشان ہو؟ عرض کی نانا جی میرے کو سواری کوئی نہیں تے میں بھی سواری تے جانا ہے. حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ فرماتے ہیں اس ویلے نبی پاک نے اپنے گھٹنے زمین نہ لگا لے تے اپنی کوہنیاں زمین نہ لگا لیاں. مسجد طیبہ چاؤن والے ہن پوزیشن تسی آپ سمجھ جاؤ.
میرے نبی نے گوڈے بھی زمین نہ لگا دے تے کونیاں بھی زمین نہ لگا دیاں تے نیواں ہو کے نا تے نبی کریم فرماتے نے آ جا نانے دی کنڈ تے آ جا تو کہنا تیری سواری کوئی نہیں فرمایا تیری سواری ورگی تے دو جہاں چ سواری کوئی نہیں آ جا نانے دی کنڈ تے آ کے کنڈ تے بیٹھے اے انج مڑ کے نبی کریم نے ویکھیا کہ امام حسین پھر پریشان فرمایا ہن کی معاملہ ہے عرض کیتی نانا جی میں گلی چ بیٹھ کے آیا جب لوگ سواری تے بیٹھتے نے نا تو انہاں سواری دی مہاراں بھی پکڑیاں ہوندیاں مینوں سواری تے مل گئی تے مہاراں کوئی نہیں ہن ایک روایت تے چاہندا ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے دہنے مبارک دے اندر سرخ رنگ دا دھاگا ڈال لیا تے او دھاگا امام حسین نو پکڑا دیتا پر داتا صاحب فرماندے نے نہیں میرے نبی نے اپنی اول لال زلفاں دے کنڈل کھول کے حسین نو پکڑا دیتے فرمایا تیریاں سواری دیا مہاراں او نے جنہاں دیاں رب قرآن جو قسمہ چک دے امام علی مقام نے نانے دی کانڈ تے بیٹھ کے زلف رسول پکڑی تے اس طرح کر کے نا تے دائیں ہاتھ نہ زلف محبوب نو کھچیا میرے نبی اپنی کونیاں تے گھٹناں دے بعد ادھر ٹر پے تھوڑی دور جا کے حسین دی دلیل بدلی تے بائیں ہاتھ نہ زلف مصطفیٰ نو ادھر کھچیا میرے نبی ادھر ٹر پے حضرت عمر فاروقیہ کسے ویکھن والے پوچھیا عرض کیتی قبلی والے چاند تے سورج ایدے اشارے تے مڑدے نے تو حسین دے اشارے تے پیا مڑنا ہے فرمایا امت نو آئی تے دسنا چاہنا رب اونج راضی ہے جویں میں راضی ہاں میں اونج راضی ہاں جویں میرا حسین راضی سبحان اللہ سبحان اللہ جویں میرا حسین راضی ہے میں نے جب پڑھیا کرنا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے ایک دن کونین دے والی مدینے دی گلی دے اندر جا رہے نکے نکے بچے پہ کھیل دینے سید عالم نے کن بچے میں چکے سینے دے نال لگایا او دا متھا چوم کے فرمایا صاحب گوارے آج میں اس ویلے تک مت جنت نہیں جانا جب تک کہ بچے دے دے ماں پہ دی شفاعت کر کے نال نہ لے جاواں عرض کی دی کملی والے آؤ اے بچے دا کمال کی ہے فرمایا ایک دن میں مدینے دی گلی دے اندر جا رہا ہوں میرے آگے کے بچہ جا رہا ادھر آگے میرا حسین جا رہا حسین نو نہیں پتا ہے میرے پیچھے آ رہا انہوں نہیں پتا ہے پیچھے میں آ رہا فرمایا میں دیکھے رہا ہوں جتے جتے میرا حسین قدم رکھ کے چک جائے اے بچہ اٹھے ہوتے حسین دے قدمہ دی مٹی دا بوسا لیندہ فرمایا انہوں سینے لا کے آن والی امت نو دسنا چاہنا جڑا حسین نال پیار کرے انہوں محمد دی گودی مل دی ہے انہوں محمد دی شفاعت مل دی ہے نالے امت نو دسنا چاہنا کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے حدیث پاک جب جنتی جنت جو چلے جاؤں گے دوزخی دوزخ جو چلے جاؤں گے اچانک دوزخ جنت نو کہے گی آج تیرے پلے کی ہے جنت دوزخ نو کہے گی بڑیاں گلاں کرنی ہے تیرے پلے کی ہے دوزخ کہے گی آج بڑے بڑے بادشاہ میرے کول نے آج فرعون میرے کول آج نمرود میرے کول آج شداد حمان میرے کول نی جنت تیرے پلے کی ہے اللہ جنت نو فرما گا دوزخ نو کہہ دیں بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے کول نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے آخری بات اجازت دروازہ کھڑکا امام حسین دا آپ نے اپنے غلام نے فرما دیکھو باہر کون ہے وہ باہر گیا تے دیکھیا تے ایک شخص کھڑا ہے وہ جڑا باہر کھڑا نا وہ اپنے علاقے دا چودھری تے نمبردار ہے مگر اودے تے وقت ماڑا آ گیا منگن دی جاچ نہیں
انہوں خیال آیا دنیا دار دے بوئے گیا تو میں نے مارے گا کہ اے چودھری ہو کے میرے کو منگن آئے کہ ہووے نا تے نبی دے پتر کو نہ منگن جنہیں دے کے میں نہ نہیں مارنا دروازہ کھڑکایا غلام باہر آیا انہیں سمجھ نہ آوے کہ میں ہن ادنا تقاضا کیویں کراں کیوں ونڈن والا سی نا آپ ونڈن والا سی انہیں کی کیتا کہ ایک عربی دا شعر لکھیا تے اس شعر وچ کہن لگا سخی دے بوئے تے سخی آیا ہے سخی دے بوئے سخی آیا ہے دنیا دار کل جاندہ انہیں میں نہ مارنا سی بوئے او دے آیا جنہیں دے کے میں نہ نہیں مارنا تے انہیں کاغذ دے کے تے غلام نو کہ امام حسین نو دے دے امام حسین نے جدو شعر پڑھیا تے سمجھ گئے کہ بندہ چودھری ہے وقت ماڑا آگیا منگنا آؤں نہیں طریقے نال منگیا سو امام حسین نے فرمایا اپنے غلاموں کٹھے ہو جو سارے کٹھے ہوئے فرمایا گھر وچ ابھی چیز لے آؤ ابھی لے آؤ ابھی لے آؤ